أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي نزل الفرقان والصلاة والسلام على سيد الإنس والجان. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال كذلك قال ربك هو علي هين ولنجعله آية للناس. الآية. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. محبت نال نماز والا درود شریف پڑھیا ہے. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد
كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قابل عزت و احترام علماء کرام، بزرگان محترم، معززین محلہ، ذی قدر نوجوان دوستو، ساڈے میزبان محترم برادرم جناب عطا اللہ صاحب، ایک تو انہاں دا حکم اے ہے کہ تیں پگڑی بن کے بیان کرنا ہے. گرمی دا موسم، یہ حالت، ساریاں لائٹاں دا رخ میرے پاسے، تساں ہن احباب خود اندازہ لو میری تکلیف دا. بہرحال انہاں دے حکم دی تعمیل وچ اج دی کانفرنس دا جڑا عنوان شان اولیاء، اس نو مد نظر رکھ کے چند گزارشات حاضری دے حوالے نال تساں دوستاں دے گوش گزار کرنیاں. وما توفیقی الا باللہ علیہ توکلت و الیہ انیب. اج دی حاضری وچ ترے گوشے عرض کرنے احباب دی خدمت وچ. نمبر 1 پہچان اولیاء، نمبر 2 شان اولیاء، نمبر 3 بیان اولیاء. اولیاء کرام دا مقام، اولیاء کرام دیاں نشانیاں اور اولیاء کرام دی زبان دا بیان اور گفتگو، اے ساری اج دی تقریر اور بیان دا خلاصہ اور نچوڑے. سارے عزیز محترم فصیح اللسان حضرت مولانا محمد خان صاحب اے تواڈی خدمت دے اندر ایک مرد ولی دا تذکرہ خیر فرما گئے نا، تے میں انہاں ترے عنوانات نو بیان کرنا ہے تساں دوستاں دی خدمت وچ ایک ولیہ بی بی دی قصے اور بیان دے حوالے نال. لیکن احباب نے اے پوائنٹ ذہن وچ رکھنا ہے کہ اساں انساناں دا ہر کم اسباب دا محتاج ہے، لیکن اللہ کریم اسباب دا محتاج نہیں. سادہ دیکھنا اسباب نال، اللہ دیکھن وچ اسباب دا محتاج نہیں. سادہ سننا اسباب نال، اللہ ہر دی سن دے، ہر ویلے سن دے، ہر جگہ تو سن دے، ہر گل سن دے، لیکن اللہ سنن وچ کے سبب دا محتاج نہیں. سادہ کم کرنا اے دنیا دے اندر اسباب دے محتاج، لیکن اللہ کریم علا کل شیء قدیر ہے، لیکن اللہ اسباب دا محتاج نہیں. اس گل نو بھی میں پیش کرنا ہے قرآن مقدس کے حوالے نال، تے او ترے عنوانات بھی سامنے آونے. ابتدا اللہ کریم دے کلام چوں فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم واذکر فی الکتاب مریم اذ انتبذت من اہلها
سورت مریم میرے سامنے 16واں پارہ تے آیت نمبر بھی 16 فرمایا میرے محبوب صلی اللہ علیہ وسلم ذرا قرآن پاک وچ بی بی مریم دا ذکر خیر فرماؤ نا. مریم دا مانا عابدہ اللہ دی عبادت کرن والی. اللہ کریم نے عیسائیوں نو مسئلہ سمجھایا ہے. اے عیسائیوں بی بی مریم دی عبادت کرن والو مریم دا مان ہے اللہ دی عبادت کرن والی. تے جڑی آپ اللہ دی عبادت کرن والی ہووے او خود معبود نہیں بن سکدی. اذن تبست من اہلہا مکانا شرقیا. جس ویلے بی بی مریم جوانی دی عمر نو پہنچیے تا اپنی رہائش واسطے مکان وکھرا جا منتخب کیتا ہے الگ ہو گئی تاکہ غیر محرم بندے دی میرے اوتے نظر نہ پوے. میاں والی دے احباب اللہ کریم نے اولیاء کرام دی پہچان سمجھا دیتی قرآن پاک وچ. اللہ دا ولی او ہوندا ہے جس وچ حیا ہوئے. بی بی مریم دے اندر حیا اپنی رہائش واسطے مکان الگ منتخب کیتا ہے تاکہ غیر محرم بندہ دی نظر تو میں محفوظ رہواں. اللہ دے ولی دی پہچان جس دی اکھ دے اندر حیا ہوئے میں اللہ دا ولی اس نو منے نا. جویں بی بی مریم دے اندر حیا اللہ فرمائے فاتخذت من دونہم حجابا. پردہ چ لٹکایا ہے بی بی مریم نے سامنے. اللہ اللہ آپ صلی اللہ علیہ وسلم دا انداز بھی نال سنائی ونجا. امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے سامنے پردہ لگا ہوئے ہے تے مسلمان عورتاں بیٹھیاں ہوئی ہیں. آپ صلی اللہ علیہ وسلم انہاں تو بیعت گھندے بین. رحمت عالم صلی اللہ علیہ وسلم نے پانی دا پیالہ منگوایا ہے. پانی دے پیالے دے اندر آپ نے اپنا ہاتھ مبارک رکھا. فرماون لگے پانی دا پیالہ عورتاں لے پاسے بھیج چھوڑو تے عورتاں نو آکھو اپنے ہتھاں نو پانی دے پیالے دے اندر اڑے دیاں ونجن تے میں آمنہ دلال صلی اللہ علیہ وسلم نال بیعت الندی ہو گئی. یا دوسرا طریقہ میں آمنہ دلال صلی اللہ علیہ وسلم چادر بھیجے نا. چادر دا ایک سرا تے پلو میں اپنے ہاتھ مبارک دے اندر رکھنا ہے تے عورتاں لے پاسے باقی چادر لمبی کر کے بھیج چھوڑو. عورتاں نو آکھو چادر نو پکڑ گھنے نہ اپنے ہتھاں نال تے بیعت الندی ہو گئی. اب آپ ذرا اتھا ذہن حاضر رکھنا ہے. سامنے پردہ لگا ہوا ہے. آپ صلی اللہ علیہ وسلم عورتاں تو بیعت گھندے پین. تاری اے لائٹ پریشان کریں دی درمیان والی اس دی کوئی شفقت کرو. تھوڑا سائڈ درمیان دے اندر پردہ لگا ہوا ہے. آپ صلی اللہ علیہ وسلم عورتاں نو نہیں دیکھ دے پے تے عورتاں مسلمان آپ صلی اللہ علیہ وسلم نو نہیں دیکھ دیاں پیاں. جڑے ویلے آپ نے پانی دا پیالہ بھیجے آپ صلی اللہ علیہ وسلم نے چادر بھیجیے. اس چادر نو پکڑ کے نو تے تواڈی بیعت ہو گئی. پانی دے پیالے دے اندر ہاتھ پا چھوڑو تے تواڈی بیعت ہو گئی. ایک مسلمان عورت بول پئیے تے عرض کرن لگی صافنی. اللہ دے محبوب میں پردے دے وچوں ہاتھ اپنا سامنے
کرینیاں تے تساں وی اپنا ہاتھ مبارک سامنے چا کرو چہرہ نہ چہرہ تہاڈا بھی پردے وچ چہرہ میرا بھی پردے وچ میں ہاتھ سامنے کرینیاں تے تساں ہاتھ دے اوتے ہاتھ جا رکھو تے میں عورت تہاڈے نال بیعت کرنا چاہنی ہاں ایویں پانی دے پیالے دے اندر ہاتھ بوڑ چھوڑنا یا چادر نو پکڑ کے بیعت کرنا اس بیعت نال تا میری تسلی نہیں ہوندی پئی ہاتھ دے اوتے ہاتھ رکھ کے میں بیعت کرنا چاہنی ہاں آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا نا نا اپنا ہاتھ پردے دے باہروں نہیں کڈنا اگر بیعت کرنی ہے تا پانی دے پیالے دے اندر ہاتھ رکھ چھوڑ بیعت کرنی ہے تا چادر نو پکڑ چھوڑ میں آمنہ دلال صلی اللہ علیہ وسلم نے ساری زندگی کہ غیر محرم عورت نو ہاتھ نہیں لایا اگو بھی نہیں لاؤنا یہ آپ صلی اللہ علیہ وسلم دے حیات ہی کنداز تے میں اللہ دا ولی اس نو منے نا جس دے دل دے اندر آپ صلی اللہ علیہ وسلم دے طریقے دے مطابق حیا والا جذبہ موجود ہوئے تے بی بی مریم دا حوالہ سناون لگا فَاتَّخَذَتْ مِن دُونِهِمْ حِجَابًا ساری شریعت دا مسئلہ ہے شک والی جگہ تو بھی بچنا چاہیے آپ نے فرمایا میں ہاتھ نہیں لاونا بی بی مریم بھی وکھری کہیں غیر محرم دی نظر نہ پوے شک والی جگہ تو بچنا ہے رمضان المبارک دا مہینہ آپ صلی اللہ علیہ وسلم اعتکاف دی حالت وچ مسجد نبوی شریف دے اندر تے بالکل قریب حجرات رہائش بی بی ام سلمہ رضی اللہ تعالی عنہ آ گئی ہے مسجد نبوی شریف رات دا ٹائم آپ صلی اللہ علیہ وسلم نال کوئی ضروری گل کرنی آسا تے جس ویلے گل بات کرن تو بعد ٹرن لگیے آپ صلی اللہ علیہ وسلم نال چل پین مسجد سہن دے اندر آپ کھڑوتے ہوئے نا کھلو کے اپنی گھر والی نال گل بات پہ کرے نا تے بالکل نال رستے ہے دو صحابی ویندے پین انہاں دی نظر پہ گئی جو اللہ دے محبوب کے عورت نال گل بات پہ کرے نا رات دا ٹائم ہے تے مسجد نبوی شریف ہے انہاں دوہاں نے چہرہ دوجے پاسے جا پھیرے ترکھے ترکھے قدماں نال ٹر پے اللہ دے حبیب صلی اللہ علیہ وسلم نے بھی دیکھتے آپ نے فرمایا اللہ رسل گما اگو تے نہیں ونجنا اتھائی کھلو ونجو دوئے رک گئے آپ صلی اللہ علیہ وسلم فرمایا اے جیری عورت نال میں گلاں باتاں پیا کرے نا میری اپنی بیوی ہے حضرت اے تساں گل کیوں سانو دسیے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے اسے موقع دے فرمایا ان الشیطان یجری من الانسان مجرى الدم او کما قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم شیطان بندے دے اندر ایویں ٹر دے ایویں بندے دا خون اندر چلدا ہوندا ہے میں اس واسطے وضاحت کیتی ہے تاکہ تواڈے دل دے اندر خیال نہ آوے پتہ نہیں اللہ دے حبیب کیڑی عورت نال گلاں پہ کرے نا تے ساری شریعت دا مسئلہ ہے جو شک والی جگہ تو بچنا چاہیے آپ صلی اللہ علیہ وسلم نو منن والے احباب سر حدیث پاک دی محبت نال تائید کرے سن میں کو بڑی امید اللہ دی رحمت نال نبی پاک ساری زندگی کہیں غیر محرم عورت نو ہاتھ لایا جی نہیں سوچ سمجھ کے تے جرا آپ صلی اللہ علیہ وسلم دے طریقے تے چلن دا دعوے دارے جے دے سامنے غیر محرم بے پردہ عورتاں بیٹھیاں سمجھے دے پہ ہو نہیں سمجھ آئی عورتاں بیٹھیاں خدمت کرے دیاں غیر محرم ایک ہی میں اللہ دا ولی بن گئے یہ تو نبی سنے دے طریقے دا مخالف ہے میں اللہ دا ولی اس نو منے نا جسی اکھ وچ حیا ہوئے پہچانے اولیاء
یہ آپ کا طریقہ ہے۔ اللہ اللہ چمن میں تلخ نوائی میری گوارا کر، کہ کبھی سحر بھی کرتا ہے کار دریا کی۔ اللہ دی ولیہ وکھری ہو گئی ہے بی بی مریم، فاتخذت من دونہم حجابا، پردہ جا لٹکا ہے تے غسل کرن دا ارادہ ہے بی بی مریم دا۔ اللہ فرمائن فارسلنا الیہا روحنا فتمثل لہا بشرا سویا۔ اسی حالت وچ جس ویلے کلی کھلوتی ہے، میں اللہ کریم نے جبریل امین نو انسان دی شکل بنا کے دے بھیج دیتا۔ آگئے جبرائیل، اللہ کریم دا قرآن دا انداز، لیکن سنا سکدا منوا نہ سکدا۔ مالی دا کم پانی دینا تے بھر بھر مشکاں پاوے، ود کم ہے میرے اللہ دا پھل لاوے یا نہ لاوے۔ آئے جبریل امین اللہ کیری شکل وچ آئے ہے۔ اللہ فرمائن فاتمثل لہا بشرا سویا، بشر دی شکل بن کے آئے ہیں۔ جبریل امین اندروں نورانی فرشتہ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے خلقت الملائکۃ من نور او کما قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ آپ فرمائیں فرشتے نور وچوں پیدا کیتے گئے، اندروں تا جبرائیل نورانی فرشتہ، لیکن سامنے انسان دے بشر دی شکل بن کے آئے ہیں۔ آئے بی بی مریم دے سامنے، پر اب آپ بھی قرآن دا انداز نال نال سمجھی ونجے ہے، جرا اندروں نور ہوئے تے باہروں بشر دی شکل بن کے آوے، اس نو قرآن آخدہ فاتمثل، تمثل اندروں نورانی تے باہروں بشر، تے بالکل نال علی سورت، سورت دا نام سورت الکاف 16واں پارہ، اے میرے سامنے آخری آیت، آیت نمبر 110۔ جرا اندروں بھی وہ ہوئے باہروں بھی وہ ہوئے، اس نو قرآن آخدہ کل انما انا بشر مثلکم، اتھا تمثل نہ، اندروں بھی وہ ہوئے باہروں بھی وہ ہوئے، اس نو قرآن آخدہ مثلکم، تے جیرا اندروں تے باہروں دا فرق ہوئے، اس نو قرآن آخدہ فتمثل لہا بشرا سویا، بشر دی شکل بن کے جبرائیل سامنے آ گیا ہے۔ اللہ کریم فرمائے نا، حیا والی بی بی مریم پریشان ہو کے آکھن لگی ہے قالت انی اعوذ بالرحمن منکا ان کنت تقیا۔ توبہ توبہ، اللہ دی پناہ، اگر اللہ دا ڈر رکھن والے تا میرے نیڑے ناوے، پرے کھلوتا رہے، قریب میرے آمد جورت نہ کریں۔ انی اعوذ بالرحمن، میں رحمان دی پناہ بھی چاندیاں۔ دیکھن دوستاں دا کی عقیدہ قرآن دے مطابق، اللہ دی ولیہ دا کے بیان ہے کہ پناہ دے والا میں نو کون ہے؟ یہ بیان اولیاء، پہچان بھی نال نال آدھی پئیے، شان بھی آونی ہے تے بیان بھی آونے ہے۔ اللہ دی ولیہ دا بیان کیرا بیان؟ انی اعوذ بالرحمن، اللہ نو منن والا اللہ دا نا اچا چاونے ہے۔ اللہ دی ولیہ دا کیرا بیان ہے جو پناہ دے من والا میں نو کونے۔ پڑے میاں والی دا مشہور قصبہ کالا باغ، تے کالا باغ والے لوگ کے کرے نے نا اپنے گھر دے باہروں، او جڑا گھر دا دروازہ ہویا، گھر دے دروازے دے باہروں گھوڑے دے پیر دے تلے جڑا لوہے والا تنال لگدا ہے، نال بھی سڑے نے تنال بھی اوٹھو کھڑے نے۔ ایک کیوں ٹھکا کھلوتا ہے؟
کہ بادشاہ مولانا تانوں کیڑا پتا اے گھوڑے والا نال تے تنال گھر دے باہر ٹھوک کھلارا سے اے مصیبت تو سانو پناہ دتی کھلوتا ہے گھر دے اندر بلاواں نہیں وڑ سکدیاں ڈٹھا کالا باغ والاں دا عقیدہ اللہ جانے سارا نہ ہوئے لوگاں دا عقیدہ جنہاں گھر دے باہر تنال تے نال ٹھوکا ہویا ہے اے سانو پناہ دیون والا ہے اے عقیدہ ولیاں والا نہیں دوستاں نے اللہ دا نام اونچا چاونا ہے ولیہ بی بی دا عقیدہ جو پناہ دیون والا کون ہے اللہ تو بغیر کوئی پناہ نہیں دے سکتا اے میرے سامنے 29 سپارہ تے سورت دا نام سورت الجن یہ قرآن پاک میں کھولی بیٹھا سورت الجن 29 سپارہ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی زبان مبارک وچوں اللہ کریم نے اعلان کروایا ہے اعلان فرماؤ میرے حبیب صلی اللہ علیہ وسلم یہ میرے سامنے سورۃ الجن 29 سپارہ تے آیت نمبر 22 کھلی ہوئی ہے قل انی لن یجیرنی من اللہ احد ولن اجد من دونہ ملتحدا اعلان فرماؤ میرے حبیب اللہ کریم نے مقابلے وچ کوئی بھی مینوں پناہ نہیں دے سکدا اللہ تو بغیر کوئی میری جائے پناہ نہیں مینوں پناہ دیون والا صرف اللہ پاک دوستاں دا کی عقیدہ قرآن سچا منن والا اونچا آکھنا ہے اللہ دا قرآن سچا کہ قرآن دی سچائی جو پناہ دیون والا صرف کون ہے اے مت سمجھو جو یہ شے پناہ دے بنا لیے اے میں چھاپ تے انگوٹھی اے خوبصورتی ہے اے شیاں پناہ نہیں دے سکدیاں پناہ صرف اللہ دے دے ہتھاں دے کڑے پیراں دے زنجیر سر دیاں چوٹیاں پناہ نہیں دے سکدیاں پناہ دیون والا صرف اللہ بس اے کوڑیاں تے منکے تے اے پناہ نہیں دے سکدے پناہ صرف اللہ دینا ہوندا ہے ولیہ بی بی دا عقیدہ پناہ اللہ دیونی میرے نیڑے نام ہے اگر تو اللہ دا ڈر رکھے نہیں کھلوتا رہے خبردار میں رحمان دی پناہ بھی جاندی بیاں یہ میں حوالہ قرآن پاک دا سنایا ہے ولیہ بی بی دا عقیدہ دکھا دیتے قرآن وچوں امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے اعلان سنا دیتے سنا سکدا منوا نہ سکدا منے سیو بندہ جندا دل صاف ہویا حضرت سلطان الاولیاء باہو سلطان رحمت اللہ علیہ فرما گئے جھنگ والے فرمین مکے گیوں تے کہ پھل پایو سکھائیوں ہنر بازی ہوں تسبیح ہاتھ وچ پکڑ مسلح تے بڑیوں پاک نمازی ہوں سادہ کپڑے گل وچ پاویں تے آکھن لوگ حجازی ہوں جب تک سینہ صاف نہ ہوئے باہوں جب تک سینہ صاف نہ ہوئے باہوں رب کدی نہیں ہوندا راضی ہوں سارا قرآن پاک سنا رہے ہوتے دل صاف نہ ہوئے کہ فائدہ فائدہ تا ہونا ہے جو دل صاف ہوئے میرے نیڑے نام ہے اللہ دا ڈر رکھے نے میں اللہ دی پناہ بھی چاہیے کھلوتی ہوں اللہ تو میں نوی دے شر تو بچا اللہ کریم فرمینے جیرے ویلے ولیہ بی بی نے گل کی تیئے تے آمن والا فرشتہ جرا انسان دی شکل بنا کے آیا کھلوتا ہے جبریل امین بول پیا دیاں کھن لگا قال انما انا رسول رب کے بی بی مریم پریشان نہ ہو میں حقیقت میں انسان کوئی نہ میں تیرے رب دا بھیجا ہوا فرشتہ ہاں فرشتہ تو میں تو فرشتہ اللہ بھیجا ہے لیکن قرآن سامنے قرآن منن والے دوست کی میں قرآن دی تائید کریں دینا
بی بی مریم اس فرشتے نو پہلے پہچان سکی؟ سامنے کھلوتا ہویا ہے. اگر بی بی مریم نو پہچانو دی پتہ ہوندا فرشتہ جبرائیل آیا کھلوتا ہے تو پریشان ہون دی تے ڈرن دی کوئی لوڑ نہیں. کھلوتا ہی سامنے انسان دی شکل بنا کے کھڑا ہے تے ہے بھی ولیہ بی بی زندہ پتہ چلا جڑے دنیا تو ٹر گیا انہاں نو کیویں ہر شے دا پتہ ہے. کمال اللہ دے قرآن دا حوالہ. اللہ کریم فرمائے تو فرشتہ ہے کہ جی آ. اگلی گل بھی ہے کہ سن بی بی مریم میں آیا کیوں لے اہاب لگے غلامن زکیہ. میں تا تینو ایک پاک صاف لڑکے دی خوشخبری دے من واسطے آیا. لڑکے دی خوشخبری میں خوشخبری والا مانا تاں کیتا ہے جو القرآن یفسر بعضہ بعضا. لوگ آکھن لگے جی اے تا قرآن پاک کی جایا بھی ہے لے اہابا لگے. جبرائیل آکھن لگا بی بی مریم میں تینو پوتر دیوان آیا. میں کہا ہاں جبرائیل پوتر دے سکتا ہے تے دوجھے نہیں دے سکتے. القرآن یفسر بعضہ بعضا. ایک آیت قرآن دی سمجھ نہ دی پئی ہوے اللہ دوجھے مقام نال سمجھا دینا ہوندا ہے. اے میرے سامنے سورۃ آل عمران کھلی ہوئی ہے 3 سپارہ اتھاں قرآن پاک دا انداز آیت نمبر 45 کھولی بیٹھا. اللہ کریم فرمانے نیز قالت الملائکۃ یا مریم ان اللہ یبشرک بکلمۃ منہ اسمہ المسیح عیسی ابن مریم وجیہا فی الدنیا والآخرہ ومن المقربین. جبرائیل کوئی ہتھاں دے پدر چاہی نہیں کھلوتا جو ایک ہن میں تینوں پدر دیوان آیا بلکہ جبریل امین نے آکھا ہے اللہ تینوں خوشخبری دے دا بھی ہے. پوتر اللہ دے سی. ولیہ بی بی آکھن لگی پوتر او پچھلی پریشانی تا چلی گئی ہے تے نویں پریشانی لاحق ہو گئی. پوتر پیدا جبریلے کے بھی آکھنا ہے میدا پوتر. اللہ راسیوں نے میں قرآن دا حوالہ دکھا دیتا ہے وہ جبرائیل کوئی پوتر ہتھاں دے چاہی کھلوتا آئی بھئی میں دے بنایا نا پوتر دی خوشخبری دے منایا. قرآن دا حوالہ میں سنا چھوڑے لیکن منیسیو بندہ جے دل صاف ہویا جو حضرت سلطان الاولیاء باہو سلطان رحمت اللہ علیہ فرما گئے فرمینے تسبیح پھری تے دل نہیں پھرے آ کی لینا تسبیح پھڑ گئے ہوں. تسبیح پھری میاں لی دی گال نہیں نراز نہ ہوئے ہے سارے فرنٹیئر صوبہ سراتی تسبیحاتی کڑک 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 تسبیح بھی پھرے دے بیٹھیں دے گپیں مرے دے بیٹھیں. اے واہ تسبیح ہے بھائی. حضرت سلطان العارفین فرمینن تسبیح پھری تے دل نہیں پھرے آ کی لینا تسبیح پھڑ کے ہوں. علم پڑھیا تے ادب نہیں سکھیا کی لینا علم نو پڑھ کے ہوں. علم پڑھیا سکولاں والے سٹوڈنٹ کیویں استاداں دے نام رکھی ودے ہوندے نے پتہ تو کوئی کلاس روم میں جو استاد نکلے صحیح رہن کیویں مذاق کرے نے استاد نال. اے دین دے علم دی برکت ہے کہ استاد جڑے ویلے اپنی جتیاں لہاوے دین دی تعلیم حاصل کرنے والے استاد دی جتیاں چاون اپنے واسطے سادہ سمجھے نے. اللہ اللہ
حضرت سلطان العارفین فرما گئے علم پڑھیا تے ادب نہیں سکھیا کی لینا علم نو پڑھ کے ہوں استاد دے نا ہی رکھے تے وقت مذاق کیتا مدرسے دے طالب علم نال ایک سکول دا طالب علم سٹوڈنٹ مدرسے دا غریب طالب علم کٹھے ہو گئے سکول والا سٹوڈنٹ آکھن لگا بڑیاں کتاباں کے اساں پڑھ دیں جی قرآن و سنت دے ماہر ہیں یہ ہے وہ ہے فلاں فلاں اے دس سکا میں کوئی گل سن سی جی آ گل پوچھنی میں تیرے کول سٹوڈنٹ آکھن لگا غریب طالب علم مسکین پیوند لگے ہوئے کپڑے وہ سوٹڈ بوٹڈ بندہ جی پوچھ اس آکھا اے دس سمندر دے اندر مچھلیاں کتنی ہیں اسکول والے سٹوڈنٹ دا سوال بڑے مذاق نال حکارت سمندری مچھلیاں کتنی ہیں دس میں من گھنساں بڑا تو علم پڑھا یہ وہ غریب طالب علم مسکین آکھن لگا ٹھیک ہے میں سمندر دیاں مچھلیاں بعد ہی دسے ساں تو دس آسمان دے ستارے کتنے ہیں یہ تو پتہ کوئی کہ جیرے تارے سامنے ہی او تو نہیں دس سکتا جیریاں مچھلیاں نظر نہیں آدیاں او میں کی میں دساں اگو چپ جتنا عزت احترام تے ادب دین دی تعلیم حاصل کرنے والے غریب طالب علمہ دے اندر اپنے استاد محترم دا اس دا ہزارواں حصہ بھی نہیں انہاں دے اندر یہ سکول دے سٹوڈنٹ ہونے تے حضرت سلطان الاولیاء فرما گئے علم پڑھیا تے ادب نہیں سکھیا کی لینا علم نو پڑھ کے ہوں چلے کٹے تے کچھ نہیں کھٹیا کی لینا چلیاں وڑ کے ہوں او جاگ بنا دودھ جمدے نہیں باہوں جاگ بنا دودھ جمدے نہیں باہوں تونے لال ہوئے نا کڑ کے ہوں قرآن منن والے دیکھن قرآن دی کیویں محبت نال تائید کرے دین اے جبرائیل کوئی ہتھاں دے پتر چئی کھلوتا ہے بے میں تینوں دیون آیا یا خوشخبری دیون آیا قرآن پاک دا فیصلہ خوشخبری دیون آیا پچھلی فکر بی بی مریم نو بھول گئی تے نواں چنتا لگی تے آکھن لگی اے جبریل امین کے پیاکھ دے جو میرا پتر ہونا ہے جیا خوشخبری تینوں دیون آکھن لگی قالت انا یکون لی غلام ولم یمسسنی بشر ولم اکو بغیا اے جبرائیل سید الملائکہ سارے فرشتہ دا سردار اولاد ملن دیتا دو طریقے ہونے یا عورت دی شادی ہو ونجے نکاح ہو ونجے خامہ دالی ہوئے تے نمبر دو یا عورت دی عزت دے اتے داغ تے دھبا لگ ونجے میں شادی بھی نہیں کیتی ہوئی تے عزت بھی میری محفوظ ہے میری عزت دے اتے ہی وال برابر بھی کوئی داغ تے دھبا نہیں پتر کی میں اسی اللہ فرمائے جبریل آکھن لگا قالا کذالک بی بی اسی حالت دے اندر تیرا پتر ہونا ہے تے شادی بھی نہیں کرنی عزت بھی تیری محفوظ ہونی ہے تے پاک دامن بی بی نو اللہ کریم نے پتر دیونا ہے قال ربک ہوا لی حین ولنجعلہ آیۃ للناس میرے تا اسباب ہی کو نہیں اولاد ملن دے اللہ پوائنٹ دوست میرا ذہن نشین کرن یاد کرن تے دوراویں نہ بڑے سینا دے اندر انسان دا اسباب دا محتاج ہے لیکن اللہ کریم دا اسباب دا محتاج نہیں جبریل آکھن لگا حیران تھئی کھلوتی ہیں بی بی جو میں شادی
شادی شدہ بھی نہ عزت بھی میری محفوظ ہے اولاد ملنے والے اسباب میرے اندر نہیں میرا پتر کیویں ہونا ہے کالا کذالک تو تا اسباب دی محتاج ہے لیکن اللہ دا اسباب دا کوئی محتاج نہیں دیکھنا اللہ کو مننے والے اللہ دا نا اچھا دوست کیویں چاہندے نا بغیر اسباب دے سب کچھ کرنا اللہ کون ہے اللہ اللہ میرے بھائیوں دی تائید قبول فرما بخشے دا ذریعہ بنا بغیر اسباب دے سب کچھ کرنے والا کون اللہ بغیر شادی دے تے پاک دامن بی بی نو پتر لیونا اے اللہ کریم واسطے بڑا آسان ہے اللہ نے بڑی عجیب مثال لیتی ہے قرآن پاک وچ اے میرے سامنے سورۃ آل عمران 3 اتھا دیکھن اللہ کریم نے کہڑے انداز نال مسئلہ سمجھایا ہے اللہ اللہ اور رب العالمین فرمائیں کائنات والو انما مثل عیسیٰ عند اللہ کمثل آدم خلقہ من تراب ثم قال له کن فیکون سورۃ آل عمران 3 تے میرے سامنے آیت نمبر 59 کھلی ہوئی ہے فرمایا جی حضرت عیسیٰ علیہ السلام دی پیدائش سن کے حیران تھی دے پہ ہو تو حضرت آدم علیہ السلام دی پیدائش تے غور کرو حضرت عیسیٰ علیہ السلام نو میں اللہ نے پیدا کیتا ہے جہاں ابا کوئی نہیں لیکن اما دا موجود ہے میں اللہ کریم نے آدم علیہ السلام نو بنایا ہے جہاں ابا بھی کوئی نہیں تے اما بھی کوئی نہیں اگر میں اللہ کریم بغیر والد تے والدہ دے حضرت آدم علیہ السلام نو پیدا کر سکدا تو بغیر والد تے والدہ وچوں عیسیٰ علیہ السلام نو بھی پیدا کر سکدا اساں اسباب دے محتاج ہیں اللہ دا اسباب دا محتاج نہیں تے اللہ کریم دا فیصلہ ہی بی بی مریم والی نجعلہ آیۃ للناس اللہ نے حضرت عیسیٰ علیہ السلام نو اپنی قدرت دی خاص نشانی بناونا ہے وَرَحْمَةً مِنَّا تے اللہ دی طرفوں خاص رحمت تے مہربانی بن کے آونا ہے تے ہن شک نہیں کرنا کان امرم مقضیہ اے فیصلہ ہو چکا ہے تے کواری نو اللہ کریم نے پتر دیونا ہے اسی تبدیلی نہیں ہو سکتی لیکن دوستوں دا کی عقیدہ قرآن دی تائید چاہنا اللہ کریم جیرا فیصلہ چا کرے اللہ دے فیصلہ نو کوئی روک سکتا ہے کہ نہیں جی کوئی سوال ہی پیدا نہیں ہوگا اللہ کریم نے فرمایا قرآن پاک وچ فعال لما یرید اللہ اوہیں کرے دے جی اللہ دا اپنا ارادہ ہوئے اللہ دے فیصلہ نو روکن والا پیدا ہی نہیں ہویا اس واسطے آکھے ہے تے بڑا سونا کر کے آکھے ہے کہ جو چاہے سو ہی ہو جو چاہے سو ہی ہو دکھ میں اس کے آگے رو جو چاہے سو ہی ہو دکھ میں اس کے آگے رو منت کر دامن پھیلا لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ محمد رسول اللہ اپنی مرضی نال سب کچھ کرنے والا اللہ ہے پتر ملنا ہے تینوں اسی حالت پھوک ماری اللہ دے حکم نال جبریل امین نے پھونک ماری اللہ فرمائیں فحملتہ فانتبذت بہ مکانا قصیا اللہ دے حکم نال میں بڑے
اشارتاً ہی گل کرن لگا ذرا ذہن حاضر کرے جیرے ویلے اللہ دے حکم نال جبرائیل نے پھونک ماری بچے دی علامات ظاہر ہو گئیاں بی بی مریم وچ دوستاں دی توجہ بچے علی نشانی ظاہر ہو گئی بی بی مریم وچ تے اسی حال دے اندر ذرا پرے نکل گئی تاکہ کہیں ہور بندے دی میرے اوتے نظر نہ پوے ایک مکان وکھرا مگر اس تو بھی پرے چلے گئی ہائے دیکھنا والے لوگ کیا سن کواری بی بی مریم تے بچے دی نشانی اللہ کریم فرمائیں فاجا المخاض الى جذع النخلہ اللہ راضیوں نے احباب اے فوراً آنن فانن کم ہویا ہے کئی مہینے انتظار کرن دی بھی ضرورت نہیں پئی فوراً تے بچے پیدا ہون والی تکلیف شروع ہو گئی ہے اللہ دی ولیہ درد ذہن دی وجہ تو مجبور ہو کے ایک کھجور دے تنے نال ٹیک لا کے بیٹھی ہوئی ہے قرآن دا انداز فرمایا فاجا المخاض الى جذع النخلہ تے جس نو خود بچے والی تکلیف لاحق ہوئے اور دوجھاں دے دکھ تے تکلیف دور کرن والی کیویں بن گئی ہے اللہ عیسائیاں کو مسئلہ سمجھایا دکھ تے مصیبت ٹالن دا عقیدہ بی بی مریم نال رکھن والے ہو عیسائیاں دا عقیدہ سارے دکھ دے مصیبتاں بی بی مریم دور کر سکتی ہے اللہ نے فرمایا جری آپ درداں دے اندر پھسی ہوئی ہوئے او دوجھاں دے دکھ تکلیف دے درداں نو کیویں ٹال سکتی ہے تو اس نے اللہ دا نام محبت نال گھننا ہے ہر کہیں دے دکھ تکلیف دے درداں نو دور کرن والا کون ہے اللہ تو بغیر کوئی نہیں ہن درخت نال ٹیک لا کے بیٹھی ہوئی آیا جی ولیہ دا بیان ہونا بیان آ گیا ہے پہچان بھی سنا چکا اللہ دا ولی حیا والا ہوندا ہے اللہ دے ولی دا ایک بیان بھی ہو چکا ہے رب دی پناہ گلیندا ہوندا ہے تے شان بھی بیان ہو چکی ہے اللہ دا ولی یا ولیہ بی بی پاک دامن ہوندی ہے عزت ہوندی محفوظ ہوندی ہے کیریکٹر ٹھیک ہوندا ہے تے جہدا کیریکٹر ٹھیک نہیں تواڈے میاں علی دا پپلاں تے پپلاں دا کمتر مرہون سکے پیر دی صورت سیرت ڈٹھیاں آوے رب رسول نہ یادے پیر دی صورت سیرت ڈٹھیاں آوے رب رسول نہ یادے اس پیر نو ایک بہروپا سمجھے اون دی نیت وچ فسادے جے شک ہوئے کیا گھر ٹکاویں کرے ارد فقیر دی یادے بس کم تر جھوٹیاں پیرانے کیتے وستے گھر بربادے أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم میاں علی دے دوستو جے شک ہوئے توا بھجنہ دے تھانے تو پوچھو کیرے دے کھن کیس درج تھے پین نام نہاد پیران دے خلاف میں ذمہ دار لوگاں دی موجودگی ذمہ داری نال گل کرن لگا
لیکن بالکل صاف انداز گل کرنا یہ مزاج نہیں بکہ دی کردار کشی ہوئے اشارہ میں کر چھوڑا ہے اللہ اللہ جیرے بندے تو ڈوچا دیاں اس تا محفوظ نہیں ایک ہی میں اللہ دا ولی بن گیا ہے نا اللہ دے ولی دا کردار پیدا ہوں دے یہ اللہ دے ولی دی پہچان تے جیرے ویلے کھجور دے تنے نال ٹیک لا کے بیٹھیے اللہ دی ولی آکے آکھ دی بیٹھیے قرآن پاک دا انداز قالت یا لیتنی متو قبل ھذا وکنت نسیا منسیا قرآن دا حوالہ سناون تو بعد میں بھائیاں تو گل پوچھنی ہے بی بی مریم آخدی بیٹھی ہے ہائے کاش میرے تے موت آ ونجے ہا میں دنیا تو رخصت تھی ونجا ہا نام و نشان بھی میرا کوئی نہ ہوئے ہا میں بھولی بسری ہوئی ہوں ہا پتہ ہی کہنوں نہ ہوئے ہا بغیر خامت دے میرا پتر ہو گیا ہا ساری برادری تے خاندان تے قوم قبیلے نو منہ کرا دکھے ساں ہائے کاش میں مر ونجا ہا تا چنگا ہا ساری اردو دے اندر محاورہ ہے اس زندگی سے تو موت بہتر ہے ہائے کاش میرے تے موت آونیا ولیہ بی بی چاندی ہے جو میرا بچہ پیدا نہ ہوئے قرآن منن والے دوستاں تائید کرنی ہے ولیہ بی بی کے چاندی ہے بچہ میرا ہوئے کیوں قوم نو کے موری کھیساں قرآن سامنے تے اللہ دی مرضی کی ہے کہ میں ولیہ بی بی نو اولاد دے کے راساں میاں علی دے بھائیو مرضی کہنی پوری ہوئی ولیہ چاندی ہے جو میرا پودر نہ ہوئے تے مالک دی مرضی ہے میں پودر کواری بی بی نو دے کے رامنا ہے میں بڑی ذمہ داری نال ذمہ دار چھٹے جوتے ذمہ دار لوگوں دی موجودگی جملہ سناون لگا اور متا سمجھے میں کہندے ڈر یا خوف دی وجہ تو یہ گل پیا کردا میرا ایمان تے عقیدہ ہے جری رات اللہ نے میری قبر لکھی ہے باہر نہیں آ سکتی سارے حیدری مسجد دی 11-12 سال دی خطابت گواہ اس محلے دے اندر جرے دوست زندگی گزار رہے ہیں بخوبی میرے واقف ہیں میاں علی دے اندر میرے بیانات دا سلسلہ گواہ جو کچھ بیان کیتے اللہ دے سہارے تے بیان کیتے ہے اتھا میری کوئی قوم قبیلہ تے برادری خونی نہیں لیکن مالک کائنات دی ذات نو سامنے رکھ کے اللہ دی رضا نو سامنے رکھ کے اپنے معافی زمین دا اظہار کرن لگا کہتے خوف یا ڈر دی وجہ تو جملہ نہ آکھ رہا اپنی جماعت اشاعت التوحید و سنت دا عقیدہ سنا رہا ہاں انبیاء علیہ السلام دی شان بھی برحق انبیاء کرام دے معجزات بھی برحق اولیاء کرام دی شان بھی برحق تے اولیاء کرام دی کرامات بھی برحق میرے ہاتھ میں قرآن پاکے لا الہ الا اللہ محمد الرسول اللہ جس نو اللہ دا قرآن ولی آکھے جرا اس نو ولی نہیں منے دا میں اس نو مسلمان نہ سمجھے دا اب آپ قرآن میرے ہاتھ تو اگو یقین آوے یا نہیں ہم نے تو دل جلا کے سریام رکھ دیا جس نو اللہ دا قرآن آکھے ولی ہے جرا اس نو ولی نہیں منے دا ہو قرآن دا منکرے میں ایسے بندے نو مسلمان نہ من دا لیکن احباب ولیاں دی شان برحق ولیاں دی کرامات بھی برحق قرآن پاک دا حوالہ میں کھولا ہے سورت مریم دا بغیر خامت دے پتر ملنا اے بی بی مریم دی کرامت اللہ دی ولیہ چاندی ہے ایک کرامت ظاہر نہ ہوئے بغیر خامت دے بچہ پیدا نہ ہوئے ولیہ چاندی ہے کرامت ظاہر نہ ہوئے اللہ دی مرضی میں ظاہر کر کے راستہ احباب دل دماغ صاف کرو اگر کرامت دے اندر اختیار ولیہ دا ہوندا اپنا پتر کدی نہ ہون دے ویا اللہ مسئلہ سمجھا دیتا اولیاء کرام دی کرامات برحق لیکن کرامت دے اندر اختیار اللہ دا ہوندا ہے اللہ تو بغیر کہندا نہیں ہوندا قرآن دا حوالہ کہ اختیار بی بی مریم ولیہ دا اپنا ہوندا تو اپنا پتر ہون دے ویا سوال ہی پیدا نہیں ہوندا وہ تو پریشان بیٹھی ہے میں اپنے معافی سمیر دل علی گل دا اظہار کر چھوڑے ان کوئی نہ مننے تو میں منوا نہ سکتا جو حضرت سلطان بہو فرما گئے رحمت اللہ علیہ فرمین
تمیں تربوز کدی نہیں ہوندے بھاویں توڑ مکے لے جائیے ہوں تے کاواں دے بچے ہن سنی ہوندے بھاویں موتی چوگ چگائیے ہوں تے کالے مول چٹے نہیں ہوندے بھاویں مل مل صابن لائیے ہوں تے کھارے کھوہ مٹھے نہیں ہوندے بھاویں سہمنا کھنڈ پائیے ہوں تے منافق دا دل پاک نہیں ہوندا باہو بھاویں پڑھ قرآن سنائیے ہوں بی بی مریم ولیہ دا بیان ہائے کاش میرے تے موت آونجے اولاد نہ ہوئے اللہ دا فیصلہ ہی میں دیکھ کے راسا اللہ کو منن ردنا اونچا چیسے نا مرضی ولیہ دی پوری ہوئی یا خدا دی پوری ہوئی اللہ دی مرضی پوری ہوئی جیرے ویلے پریشان ہو کے بی بی مریم بیٹھی ہے درخت دے نال ٹیک لا کے تے اپنی موت دی تمنا بیٹھی کریں دیے اللہ کریم فرمائیں فناداہا من تحتہا اللہ تحزنی قد جعل ربک تحتک سریا جبریل امین آیا تے بی بی مریم تا اچے ٹبے اتے بیٹھی ہوئیے کھجور دے تنے نال ٹیک لا کے اے ذرا جھگی جھاتے کھلو کے جبریل آکھن لگا بی بی مریم پریشان نہ ہو ذرا اپنے قدمہ جو نظر تمار اللہ تیرے قدمہ بھی پانی دا چشمہ جاری کر چھوڑے ایک کرامتی بے میں کرامت دا مننا نہ کرامت دا قائل ہوں قرآن پاک اچ کرامت دا ذکر ہوئے ولیاں دا تے میں نہ مننا کی میں ہو سکتا ہے احباب قدمہ وچ پانی دا چشمہ جاری ہونا اے بی بی مریم دی کرامت سڑا ایمان لیکن کرامت ظاہر ہون تو پہلے بی بی مریم نو کرامت دے ظاہر ہون دا پتہ بھی نہیں جو میرے قدمہ وچ پانی دا چشمہ جاری ہونا کہ نہیں ہونا جی میں کرامت دے اندر اختیار اللہ دا چل دے ایویں کرامت دا پتہ بھی اللہ نو ہو دے کیرے ویلے ظاہر کرنی ہے کیرے ویلے نہیں کرنی ہے کیرے انداز نال ظاہر کرنی ہے اے سارا علم اللہ دے کول ہے اللہ تو بغیر کہندے کول نہیں بی بی مریم نو کہ پتہ ہی میرے قدمہ پانی دا چشمہ جاری ہونا ہے تے نمبر 2 وَحُسِّي إِلَيْكَ بِجِذْعِ النَّخْلَةِ یہ جڑے کھجور نال ٹیک لا کے بیٹھیاں کہ جیا ذرا ای کھجور دے تنے نو پکڑ کے ہلا تا سہی میں بی بی مریم اس نو ہلاواں کہ جیا ہلا تا سہی تو ساکت علیک رطبا جنیا کھجور دے تنے نو ہلاونا تیڑا کم ہونا ہے بی بی مریم تے تیرے قدمہ دے اندر تازہ کھجوراں دا اللہ نے ڈھیر لا دیونا ہے کھجوراں دا ڈھیر میرے جیا وہی میں کھجور دے تنے نو پکڑ کے تھوڑا جیا ہلایا انسان دی کے طاقت جو کھجور دا تنہ ہلا سکے وہی میں خالی ہاتھ لمامنا آئی نا ایویں تھوڑا جیا ہاتھ لا کے بی بی مریم نے ذرا ہلاون دی کوشش کی تیئے اللہ کریم نے خشک کھجور دے تنے وچوں تازیاں کھجوراں پیدا کر کے بی بی مریم دے قدمہ دے اندر ڈھیر لا چھوڑا اے بھی بی بی مریم دی کرامت چشمے علی کرامت اے بھی کرامت دیکھنا میرے دوست ذہن حاضر کرن دا ایک جملہ سناواں اے میرے سامنے تیسرا پارا سورۃ آل عمران ذرا میں فرق سناونا ہے تے دوستاں تو ہی قرآن پاک دی تائید پوچھنی ہے
اللہ فرمائے کلما دخل علیہا زکریا المحراب وجد عندہا رزقا. آیت نمبر 37 سورۃ آل عمران تیسرا پارہ. جیرے ویلے بی بی مریم چھوٹی آئی. اب آپ ذرا میں بچپن والے پاسے کھیتی میں دوستانوں. بی بی مریم دا بچپن آئی. حضرت زکریا علیہ السلام انہاں دے خالو انہاں دی پرورش کرن والے. جیرے ویلے دروازہ کھول کے حضرت زکریا علیہ السلام بی بی مریم دے کول آنن اللہ فرمائے واجد عندہا رزقا. بغیر موسم دے بی بی مریم دے کول میوے موجود. موسم سردیاں دا تے میوے گرمیاں دے. موسم گرمیاں دا تے میوے سردیاں دے موجود. اے بھی بی بی مریم دی کرامت بچپن وچ جو بغیر موسم دے میواں دا ڈھیر لگا ہویا ہے. ہر ویلے حضرت زکریا علیہ السلام نظارہ دیکھ دے پین. اللہ کریم نے فرمایا قال حضرت زکریا علیہ السلام فرماون لگے یا مریم انا لکی ہاسا. اے بی بی مریم دس دروازہ بھی بند ہوں دے عبادت خانے دا. میں بھی باہر موجود ہونا. آون منجن والا بندہ میرے بغیر ہور کوئی نہیں. تے بغیر موسم دے میواں دا ڈھیر کون لاویں دے ہے. ابو اللہ دی ولیہ دا جواب قالت ہوا من عند اللہ. اللہ دا نا دوست اونچا چاونا ہے. بی بی مریم کے جواب دیتا کہ اے میوے بھیجن والا کون ہے؟ اللہ کریم میوے بھیج. روزانہ جو ڈھیر لگا پہ ہے. اللہ دے پیغمبر حیران ہون دی لوڑ نہیں. ان اللہ یرزق من یشاء بغیر حساب. اللہ کریم روزیاں دیون تے آوے تا حساب کتاب نہیں کرے نہ ہوندا. حساب تا او کرے دے جنوں خزانے کھڈن دا خطرہ ہوے. خزانے مکن دا جنوں فکر ہوے. تے اللہ کریم دے خزانے تا مکن وچ نہیں آندے, کھڈن وچ نہیں آندے, چھڑن وچ نہیں آندے. دوستو تساں فیصلہ کرنا ہے. جیڑا پروردگار بی بی مریم نو بہشتے پرین وچوں میوے دنیا دے اندر بھیج سکدا ہے. بند کمرے دے اندر میواں دے ڈھیر. جیڑا رب العالمین حجرے بند وچ بند عبادت خانے وچ جنت دے میوے بھیج سکدا ہے. او اللہ کریم بغیر کھجور دے ہلائے دے کھجوراں دے ڈھیر وی لا سکدا ہے. اللہ نہیں کر سکدا جی؟ کر سکدا. کھجور نہ ہلواوے آ انہیں ڈھیر چلاوے آ. پر کھجور دا درخت ہلوایا ہے. ہلاؤ نا پکڑ کے تھوڑا. تواڈے سامنے کھجوراں دا ڈھیر لگ وینے خشک تنے وچ. اللہ اشارہ کیتا. اللہ قربان منیا تیری قدرت تو مسئلہ سمجھائے رب العالمین. اگر میں اللہ خشک کھجور دے تنے وچوں تازیاں کھجوراں پیدا کر سکدا دا بغیر خاواں دے بی بی مریم وچوں پتر بھی پیدا کر سکدا. قادر جو ہے ہر شے تے. جبریل آکھن لگا فکلی واشربی وقری عینا. کھجوراں کھا پانی ٹھڈا پی تے بچہ بھی پیدا ہو گیا. اپنے پوت نو دیکھ دے کے اکھیاں نو ٹھار. جسمانی غذا روحانی تسکین بھی نال نال. نہیں فکر ہے نا کون کیا اکسی بغیر خامہ دے جڑے میں پتر گھن کے گئی. جبریل آکھن لگا اما ترین من البشر احدا فقولی انی نظرت للرحمن صوما فلن نکلم اليوم انسیا. اگر کوئی انسان اعتراض کریں دا ہویا تینوں نظر آوے نہ اے بغیر خامد بے پتر کی دعا گئے تو تے زبان نال نہیں بولنا, اشارے نال سمجھاونا ہے کہ انی نظرت للرحمن صوما. میں رحمان نو راضی کرنے واسطے اللہ دی منت منی ہوئی ہے. اے ہے ولیہ دا بیان
جرا جبریل امین نے دسایا ہے کہ ایویں تے سمجھاونا ہے، اشارے نال انہاں نوں آکھنا ہے میں منت منی ہوئی ہے للرحمان، رحمان واسطے، اللہ دی ولیاں دی منت رحمان واسطے ہوندی ہے، اللہ تو بغیر کہندے واسطے نہ، رحمان کو راضی کرن واسطے میں منت منی ہے۔ بندہ منت اللہ دے نام دی منے، ثواب جس نو مرضیاں تے پہنچائی رکھے، اللہ اے میں تیرے نام دی منت منی ہے، اللہ اے تیرے نام دی نظر نیاز ہے، اے تیرے نام دی منت منوتی ہے، ایندا ثواب میرے مرشد دی روح نو پہنچا، میرے والدین دی روح نو پہنچا، میرے استاداں دی روح نو پہنچا، اللہ ایسا مہربان ہے، ثواب انہاں دیاں روحاں نو پہنچا کے انہاں دے درجے بلند کر چھوڑے دے، کمی بیشیاں معاف کر چھوڑے دے، تے بندے دا اپنا ثواب ہی اللہ سرا بھی گھٹ نہیں ہونے دا، لیکن منت منوتی اللہ دا حق ہے۔ بس اشارے نال سمجھاویں کہ میں روزے دی منت منی ہے تے اس روزے دے اندر بولنا بھی منع ہوتا ہے، میں زبان نال بولنا بھی نہیں تواڈے نال، روزہ جو ہے، لیکن ساری شریعت دے اندر چپ دا روزہ نہیں، بندہ بول سکتا ہے، اجازت جو اللہ بولن دی دے دیتی ہے، ہن بولینے ہیں اتنا بولینے ہیں روزے نال جو شاید بندہ آگے پیچھے نہ بولیندا ہوئے اتنا، ہاں ہاں کیرا کیرا بندہ درد دل سناوے۔ اللہ فرمائیں فَأَتَتْ بِهِ قَوْمَهَا تَحْمِلُهُ، اپنے ہتھاں تے چاہ کے بچے نو بی بی مریم قوم دے کول آ گئی، بی بی مریم ایک ہے، قوم والا ڈٹھا دے حیران تھی کہ آکھن لگے قالوا یا مریم لقد جئت شیئا فریا، بڑا افسوس ہے تیرے تے، ایک کم کیتئی بغیر خامت دے پتر، ساکو تا تیرے تے امیدانا نا، آکھن لگے یا اخت ہارون ما کان ابوک امرا سوء وما کانت امک بغیا، اے ہارون دی ہمشیرہ اولاد تے اثر ہوندا ہے یا والدہ یا والدہ دا، ابا جو سگریٹ پی سی پتر کو شوق لگ ویسی، اما جو ڈوجھاں دے گلے بیٹھی کرے دیے دھیاں تے بھی یو اثر پونا ہے، اما جو پلوتے بیٹھی کڑھے دیے بچہ نے بھی یو کچھ سکھنا ہے، اما دی زبان محتاط نہیں، اولاد تے اچھا اثر کی میں پونا ہے، اولاد تے یا اثر والدہ ہوں دے یا والدہ دا، قوم والے آکھن لگے تیرا ابا بھی نیک ہی اما بھی تیری نیک ہی تے تیرا کردار غلط کی میں تھی گیا ہے، بغیر خامد پتر، آکھن لگے یا اخت ہارون، اے ہارون دی ہمشیرہ، مسلم شریف حدیث حضرت مغیرہ رضی اللہ تعالیٰ عنہ صحابین فرمائیں میں روم دے علاقے وچ گیا ہاں، عیسائی کٹھے تھی گئے سائیں نال مناظرہ کر، میں تو انہاں مناظرہ کرا کیڑی گل دا، عیسائی آکھن لگے تساں مسلمان قرآن پاک وچ پڑھ دے ہو یا اخت ہارون، قوم والے بی بی مریم کو آکھن لگے اے ہارون دی ہمشیرہ، عیسائی آکھن لگے حضرت مغیرہ مناظرہ کر، کیڑی گل دا بھائی، اکے حضرت ہارون علیہ السلام تا موسیٰ علیہ السلام دے وڈے بھائی ہن، او تا کئی سو سال پہلے فوت تھی چکے ہن، بی بی مریم انہاں دی ہمشیرہ کیویں بن گئی؟ حضرت مغیرہ فرمائیں میں لا جواب ہو گیا، بھئی کیڑا جواب دیواں، سوال تے انہاں دا بالکل ٹھیک ہے، جڑا بندہ سینکڑا سال پہلے فوت تھی چکا ہوئے
بی بی مریم دی ہمشیرہ کیویں بن گئی ہے؟ فرمیندے جس ویلے میں مدینہ طیبہ واپس آیا آپ صلی اللہ علیہ وسلم دی خدمت وچ آ کے میں عیسائیاں والی گل بات سنائیے، آپ صلی اللہ علیہ وسلم نے مسکرا کے فرمایا اے مغیرہ گل تا بڑی آسان ہے تے عیسائیاں نو اے جواب کیوں نہیں دتا جو حضرت ہارون علیہ السلام پیغمبر دے نام اتے حضرت بی بی مریم دے بھائی دا نام رکھا گیا ہے، جی میں لوگ انبیاء علیہ السلام دے نام اتے اپنی اولاد دا نام رکھے نا، حضرت شعیب علیہ السلام دی مناسبت نال میرے والدین نے میرا نام رکھا، ایویں حضرت ہارون علیہ السلام دے نام دی وجہ تو بی بی مریم دے بھائی دا نام بھی ہارون ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا مغیرہ تے اے جواب کیوں نہیں دیتا؟ کہ میں کو پتہ جو نہیں، فرمایا اے جواب ہے۔ قوم آکھن لگی ہارون دی ہمشیرہ ابا بھی نیک اماں ہی چنگی تینوں کے ہو گیا ہے؟ اللہ کریم فرمائیں فاشارت الیہ، بی بی مریم نے زبان نال گل نہیں کی تھی، اللہ دی ولیاں نے بچے تو اشارہ کیتا ہے جیڑی گل پوچھنی وے بچے کو لو پوچھ گنو۔ او جی زیادہ حیران جی میں اللہ کریم دی طرفوں جبرائیل حکم گھن کے آیا ہے کہ تین زبان نال نہیں بولنا، اسے حکم دی پابند کھلوتی ہے۔ اللہ دے ولیاں دے سامنے اللہ دا حکم ہوندا ہے جڑا لوگوں نو راضی ودا کریندا ہے۔ فلانا خان صاحب ناراض نہ ہوئے، شاہ صاحب جی تساں ناراض نہ تھی ہو رہا جی، ملک صاحب ناراضی راویں ایک ہی میں اللہ دا ولی بن گئے۔ اللہ دے ولی دے سامنے اللہ کریم دا حکم تے اللہ دی ذات حضرت سلطان الاولیاء باہو سلطان رحمت اللہ علیہ فرما گئے نا، فرمانے نہیں فقیری جھلیاں مارنا تے ستیاں لوگ جگاون ہوں تے نہیں فقیری وادیاں ندیاں سکیاں پار لنگھاون ہوں تے نہیں فقیری وچ ہوا دے مسلح پاٹھے راون ہوں فقیری نام تنہا دا باہو فقیری نام تنہا دا باہو جڑے دل وچ دوستو ٹکاون ہوں، دل وچ پیار اللہ دا ہوئے۔ حضرت تھوڑا تا سامان دا بھرا ہوئے جہاز غرق تھی گئے، حضرت شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ دے سامنے مرید دوڑ دوئے آئے، حضرت اطلاع آئیے حضرت شیخ جیلانی رحمت اللہ علیہ یہ لوگاں دے نظرانہ تے زندگی گزارن والے نان، جو مرید جیب وچ ہاتھ مارے تو حضرت نو شک پہ ونجے میں نو کوئی نظرانہ دے ہوئے یہ نان۔ بہت بڑے تاجر تے کاروباری بندے سوداگر حلال دی روزی کما کے پیٹ پالن والے آپ بھی کھاون والے اپنے مریداں نو کھواون والے الٹا کھواون والے۔ حضرت جرا باری جہاز سامان دا بھریا دا پیا غرق ہو گیا پانی وچ، اچھا حضرت شیخ جیلانی رحمت اللہ علیہ نے نقصان دی خبر سنن تو بعد فرمایا الحمدللہ، سنن والے مرید حیران تھی گئے، شاگرد بیٹھے ہوئے حیران تھی گئے، حضرت الحمدللہ ٹھیک جیرے ویلے دوجا نہیں ہوئے وقت بندہ بھج کیا ہے حضرت جی وہ کل جری خبر پہنچی تو جہاز غرق ہون دی جی وہ تہاڈا جہاز نہیں ہور کسے تاجر دا جہاز ہے، تہاڈا تا سامان گن کے باری جہاز خیریت نال کنارے تے پہنچایا ہے۔ حضرت شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ نے ایک جہاز دے بچن دی خبر سنن تو بعد فرمایا الحمدللہ،
سونا والے شاگرد تے مرید حیران رہ گئے ہیں تے پوچھ بیٹھے حضرت گل سمجھ نہیں آئی کل نقصان دی خبر سنن تو بعد تساں فرمایا الحمدللہ اج فائدے دی خبر سنن تو بعد فرمایا الحمدللہ سانو گل سمجھ نہیں آئی حضرت شیخ جیلانی رحمت اللہ علیہ فرمایا کل جڑے خبر آئی جہاز والا غرق تھی گیا ہے میں اپنے دل والے پاسے توجہ تے دھیان لیتا ہے کہ نہیں میرے دل دے اندر اللہ کریم نال بدگمانی پیدا تو نہیں ہوئی اللہ کریم دے بارے وچ میرے دل دے اوتے بوجھ تے نہیں آیا میرے دل دے اندر اللہ دے بارے کوئی بدگمانی نہیں آئی انہیں یقین اللہ نال لگا ہویا ہے تے میں کہ الحمدللہ تے فائدے دی خبر سنی وے فرمایا فائدے دی خبر سنن تو بعد اپنے دل والے پاسے میں دھیان لیتا ہے کہ کدی میرے دل دا دھیان مال والے پاسے تا نہیں لگ گیا میرے دل دی توجہ مال والے پاسے نہیں بلکہ دل دی توجہ رب ذوالجلال دے پاسے آئی میں آکھے الحمدللہ یہ اللہ دا ولی ہر ویلے سامنے کون ہوئے اللہ بی بی مریم وی چپ جو اللہ دا سنیا گھن کے جبرائیل بولنا نہیں اللہ دے حکم دے خلاف میں کیویں کراں چپے کیویں ہو گئی بچہ ساری برادری دیاں چیخاں نکل گئیاں اشارہ کرے دی پئیے جیری گل پویں بچے تو پوچھ گھنو کمال ہو گئی بی بی قوم آکھن لگی قالو کیف نکلم من کان فی المہد صبیا خیر بھی دودھ پیون والے بچے بھی کرے گلا کرے نے انہیں بجیرے ویلے قوم حیران تھی کہ جملہ ہے اللہ نے فرمایا معصوم عیسیٰ علیہ السلام نو بولنا اما دی دھڑ کرن دا ٹائم آ گیا ہے تے حلالی پتر مظلوم ماما دی دھڑ کرے نے انہیں حضرت عیسیٰ علیہ السلام بول پہ اللہ دے حکم نال دے آکھن لگے قال انی عبد اللہ آتانی الکتاب وجعلنی نبیا میں اللہ دا بندہ ہاں عیسائیاں کو اللہ نے مسئلہ سمجھایا حضرت عیسیٰ علیہ السلام نو اللہ دا پتر منن والے ہو او تا والدہ دی گود وچ اعلان کر کے آئے ہے میں اللہ دا پتر نہ اللہ دا بندہ ہاں تے عیسائیاں دا دوجا گروپ آکھدا پیا ہے حضرت عیسیٰ علیہ السلام اللہ دا حصہ ہے اللہ دے نور وچوں نور ہے اللہ نے فرمایا نا نا عیسیٰ علیہ السلام والدہ دی گود وچ اعلان کر کے ہیں میں اللہ دا پتر وی نہ اللہ دی جز تے حصہ وی نہ بلکہ میں کون انی عبد اللہ میں اللہ دا بندہ ہاں عیسائیاں دا تریجا گروپ آکھدا ہی اللہ حضرت عیسیٰ علیہ السلام دی شکل بن کے آ گیا ہے معاذ اللہ اللہ نے فرمایا نہیں نہیں او تا والدہ دی جھولی اعلان کر گیا ہے انی عبد اللہ میں اللہ نا اللہ دا بندہ ہاں اللہ مینوں کتاب دے سی اللہ مینوں نبی بنے سی تے اللہ جنوں کتاب دیونی ہوئے ہے اللہ جنوں نبی بناونا ہوئے ہے اس دے نسب دے اندر شک کرن دی کوئی گنجائش نہیں لیکن دوست اللہ دا نام محبت نال چاونا ہے اللہ نو منن والے احباب بغیر خامت دے بی بی مریم نو پتر کہہ دیتا اے مسئلہ کیوں سمجھ نہیں پی آندا جی اللہ کریم بی بی مریم نو بغیر خامت دے اولاد دے سکتا ہے تا خامد والیاں نو اللہ اولاد کیوں نہیں دے سکتا لا الہ الا اللہ محمد رسول اللہ میں تو کلمہ پڑھ دیتا ہے اللہ میرا خاتمہ ایمان تے نہ کرے جی میں جھوٹا ہوا انہا گناہگار رکھی نال میں دوپٹہ بچھا ہوئے دیکھایا یہ حضرت سلطان باؤ رحمت اللہ علیہ دے دربار دے نال بیر تلے دوپٹہ بچھا ہوئے ہے بی بی انتظار اچکے جی اکے پتہ ڈٹھا دے تھی ملنی ہے یہ بیر ٹھے پیا تا پتر ملنے ہائے ہائے بی بی مریم نو بغیر خامہ دے اولاد اللہ دے وے تے پاکستان دی بی بی نو بیر دے وے واہ بھائی واہ پتر ڈھاوے تا تھی بیر دا دانا ڈھاوے تا پتر تے پوری ٹینی ڈھے بوئے
ٹیماں تیار آئے او میاں کتیاں نو بچے کون ہے دیندا جڑی ٹردی ہے لا کے قطاراں کتیاں نو بچے کون ہے دیندا جڑی ٹردی ہے لا کے قطاراں مرغی نہ پیر دا ڈیوا بالے بچے مل گئے بے شماراں مچھیاں نو بچے کون ہے دیندا بچے جن جن کرن بہاراں خاکی اے تا مگ دے رب کولوں حیوان تا مگ دے رب کولوں تو تا در در کرے بے پکاراں بغیر خامد بی بی مریم کو اللہ اولاد دے سکتا ہے تا خامد والیاں نو کیوں نہیں دے سکتا اولاد دے خزانہ دا مالک صرف کون ہے بی بی مریم دے قصے نال میں 3 انداز سنا دیتے اولیاء دی شان وی پہچان وی تے بیان وی اللہ کریم میرے دوستان دی محنت تھوڑا سننا ساڑا سناونا قبول فرماوے بخشش تے نجات دا ذریعہ بناوے ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وَتُبْ عَلَيْنَا إِنَّكَ أَنْتَ التَّوَّابُ الرَّحِيمُ سارے بھائی عطا اللہ صاحب انہاں دے دیگر برادران رشتہ دار سارے برادری دے احباب اپنے سارے بھائیاں واسطے میں دعا گو ہاں اللہ کریم محنت قبول و منظور فرما کے دوستاں دا سننا سارا سناونا اللہ کریم قبول فرما کے اساں سارے احباب دی آخرت دی بخشش دا ذریعہ بناوے اللہم وفقنا لما تحب و ترضا اللهم إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم اللهم لا مانع لما أعطيت ولا معطي لما منعت ولا ينفع ذا الجد منك الجد صلى الله تعالى على خير خلقه محمد وآله وصحبه أجمعين برحمتك يا رحمن تمام حضرات اپنی جگہ تشریف رکھتے ہیں آپ کے لیے اکرام کا بندوبست کیے گیا ہے تکبیر شان مصطفیٰ شان مصطفیٰ شان صحابہ شان اولیاء اللہ حضرت مولانا خان مشعب خان جمعیت اشاعت التوحید و سنہ نعرہ تکبیر سب ساتھی نماز والا درود شریف پڑھ لیں حرم کے پجاری حرم چاہتے ہیں صنم کے پجاری صنم چاہتے ہیں یہ جہان والے عجب چاہتے ہیں گناہگار تیرا کرم چاہتے ہیں گناہگار تیرا کرم چاہتے ہیں دل شکستہ وہ جوڑ دیتا ہے بات خدا پہ چھوڑ دیتا ہے اس کے فضل و کرم کا کیا کہنا لاکھ مانگو کروڑ دیتا ہے لاکھ مانگو کروڑ دیتا ہے پڑھیے لا الہ الا اللہ لا الہ الا اللہ پڑھو لا الہ الا اللہ لا الہ الا اللہ پڑھو لا الہ الا اللہ لا الہ الا اللہ الا اللہ الا اللہ رحمت
رحمت کی برسات میں اللہ، رحمت کی برسات میں اللہ، دن میں اللہ رات میں اللہ، دن میں اللہ رات میں اللہ، حمد میں اللہ نعت میں اللہ، حمد میں اللہ نعت میں اللہ، انجیل و تورات میں اللہ۔ خوش قسمت بیت العزت والوں کو صوبان مبارک کہتا ہوں، خوش قسمت بیت العزت والوں کو صوبان مبارک کہتا ہوں، توحید کے نعمت والوں کو صوبان مبارک کہتا ہوں۔ خوش قسمت بیت العزت والوں کو صوبان مبارک کہتا ہوں، توحید کے ان مہمانوں کو صوبان مبارک کہتا ہوں۔ خوش قسمت بیت العزت والوں کو صوبان مبارک کہتا ہوں، توحید کے نعمت والوں کو صوبان مبارک کہتا ہوں۔ ایک بیت کا دریا بیت العزت میں، اچھی سبحان اللہ بولا، ایک بیت کا دریا بیت العزت میں ہر وقت لبالب بہتا ہے، کئی لاکھ پیاسے آئے ساقی بھی پلاتا رہتا ہے۔ ایک بیت کا دریا بیت العزت میں ہر وقت لبالب بہتا ہے، کئی لاکھ پیاسے آئے ساقی بھی پلاتا رہتا ہے۔ والوں کو صوبان مبارک کہتا ہوں، توحید کے ان مہمانوں کو صوبان مبارک کہتا ہوں۔ اس ملک کے گوشے گوشے سے آئے اکرے پروانوں کے، اس ملک کے چاروں صوبوں سے آئے اکرے پروانوں کے، توحید کی آگ سے ہوتے ہیں دل روشن ان دیوانوں کے۔ اللہ توحید کی آگ سے ہوتے ہیں دل روشن ان دیوانوں کے، دل روشن ان دیوانوں کے۔ خوش قسمت بیت العزت
سننا حضرت علامہ خانہ مشرف خان خوش قسمت میاں والی والوں کو سو بار مبارک کہتا ہوں توحید کے نعمت والوں کو سو بار مبارک کہتا ہوں توحید کے اصل عقائد کی تعلیم کے گھر تم طالب ہو توحید کے اصل عقائد کی تعلیم کے گھر تم طالب ہو قرآن کے ٹھیک مطالب کی تفہیم کے گھر تم طالب ہو کچھ قسمت میاں والی والوں کو سو بار مبارک کہتا ہوں توحید کے ان مہمانوں کو سو بار مبارک کہتا ہوں آخری مصرع بڑی توجہ آ جاؤ خان شعیب کی خدمت میں آ جاؤ خان شعیب کی خدمت میں تمہیں سب کو دنیا سے بلائے گا سو بار مبارک کہتا ہوں توحید کے نعمت والوں کو سو بار مبارک کہتا ہوں ایک بیت کا دریا بیت العزت میں ہر وقت لبالب بہتا ہے کئی لاکھ پیاسے آئے ساقی بھی پلاتا رہتا ہے کئی لاکھ پیاسے آئے ساقی بھی پلاتا رہتا ہے کچھ قسمت میاں والی والوں کو سو بار مبارک کہتا ہوں توحید کے نعمت والوں کو سو بار مبارک کہتا ہوں اس ملک کے ہر ہر گوشے سے آئے اگلے پروانوں کے اس ملک کے ہر ہر گوشے سے آئے اگلے پروانوں کے توحید کی آگ سے ہوتے ہیں دل روشن دیوانوں کے توحید کی آگ سے ہوتے ہیں دل روشن دیوانوں کے توحید کا جذبہ سینوں میں بھر بھر کر واپس جائیں گے ٹھیک ہے اچھی آپ توحید کا جذبہ سینوں میں بھر بھر کر واپس جائیں گے خان شعیب کی بسرت علم بھی دیتا بی نغمے گائیں گے خان شعیب کی بسرت علم بھی دیتا بی نغمے گائیں گے خوش قسمت بیت العزت والوں کو سو بار مبارک
ہوں سبحان اللہ اپنے آخری مصر ہے